عزیز من جتنی جتنی کسی سنگی کول ذمہ داری ڈیوٹی ہے وہ اپنی ڈیوٹی کرو. کوئی پانی پلا سکتا ہوئے آن والے مہماناں اس دن انہاں دے پانی دا انتظام کرو. کوئی کھانا کھلا سکتا ہوئے تو کھانے دا انتظام کرو. اتنے زیادہ مہمان آندے نو تھے اہل سنہ و جماعت دی اتنا بڑا اجتماع ہوندہ ہے 10 محرم نو تو جو ڈیوٹی کوئی اور کچھ نہیں تو گرمی بڑی ہوندی ہے کسے بوتل وچ چھوٹی وچ ٹھنڈا پانی بھر کے کسے بھائی نے جنگ دیاں پلا دیو کہ لو بھائی اے اپنی اپنی ذمہ داری اور اپنی اپنی ڈیوٹی ہر کوئی نبھائے. جو ذمہ داریاں لوگوں دے ذمہ ہے نے اگے تو لگی ہیں سارے سنگی اپنی ڈیوٹیاں کرن. جتنے بھی سنگی نے جو لنگر حصہ پاندے نے انتظامات حصہ لیندے نے پیسے خرچ کردے نے یا کھانے حصہ لیندے نے یا سیکورٹی دے فرائض سر انجام دے دیں جو سنگی اپنی اپنی ڈیوٹیاں نے وہ سارے اپنی اپنی ڈیوٹیاں نبھان. اور اتنا بڑا نظرانہ عقیدت مولا حسین دی بارگاہ وچ اسی پیش کرنے ہیں سارے سنگی وہ حصہ لو. اور جدوں اپنے گھراں تو چلو تو کسی دے بارے کوئی نعرہ کوئی فرقہ واریت دی بات ایسی قطع نہ کرو. گھروں نکلو تو ایک ہی تواڈے زبان تے جملہ ہونا چاہیے سلام یا حسین سلام یا حسین. پڑھدیاں تک پہنچدیاں تک مولا حسین دی بارگاہ سلام بھیج دے جاؤ. جدوں محفل تو فارغ ہوو تے اکھاں نم ہون تے پڑھ دے جاؤ سلام یا حسین. سانو کسے نال کی کر سے اپنے یار وال نظر رکھی دیئے دوجیاں نو ویکھن دی ہوش کیوں رہے سان کوئی خبر ہی نہیں کون کی کر رہا ہے. اسی اپنے مولا حسین دے عشق وچ او دن ساڈا انہاں دے عشق وچ گزردا ہے. لہذا نہ کسی نے ویکھ کے نعرہ مارو نہ کسی نے سنان واسطے نعرہ مارو. اکو لفظ بول دے آؤ اپنے گھراں چوں نکلو تے پڑھ دے آؤ سلام یا حسین. واپس گھراں تک جاؤ تے پڑھ دے جاؤ سلام یا حسین. اور تصور اپنا کربلا رکھو کہ واہ کربلا والیوں کیسا حضور دے دین نو سہارا